دنیا اسلام دے سب تو بڑے سیاستدان اخرانی تحسین پیش کرنے اپنا کسی مخاطب کر کے توجہ کرے سو کہ سائیاں نو میاؤں کرن دا ول بدبخت ملن سکھلایا کہیں سارے کھل کے راز تعارف بھی نہیں شاید تنو کروایا کہیں نہیں شاید تنو کروایا کہیں انہا مطلب لا الہ تا اتلا الہ اپرایا کہیں اے مل غلام صحابہ دا دست نگوان بڑھایا کہیں اے مل غلام صحابہ دا دست نگوان بڑھایا کہیں حنیف قریشی عرفان شاہ دست نگوان بڑھایا کہیں کوئی در دروازہ نہیں ملنا کوئی در دروازہ نہیں ملنا کہ روشن دان چوں دفعہ تھی شہنشاہ نقوی مرزا جیلمی کہ روشن دان چوں دفعہ تھی امام معاویہ ارمان اپنا نہیں دا پاکستان چوں دفعہ تھی کہ خود ایران اچھا خود ایران دیکھیں گے سا خود آس پاس بھونے اکھی تے کھوپے چڑھے ہونے نظر ان کچھ نہیں آندہ عقل کام ہونے نہیں کریں دی سوچ محدود ہے عمل محدود ہے اے خود ایران ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں یہ خود ایران ہو کے کر سکتا اے خود ایران ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں بس نیکو رات سریسن پہ اتوتے کے کر سکتے ہیں جد راز مقدر ازلاں تو ہن ستے کے کر سکتے ہیں جد سپی کچھ نہیں کر سکیا ہوتا کتے کے کر جد سپی کچھ نہیں کر سکیا ہوتا کتے کے کر سکتے ہیں ہوتا کتے کے کر سکتے ہیں لفظان دا وضو کر کے دل پاک صفا کرنے لفظان دا وضو کر کے دل پاک صفا کرنے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے باطل نو حق تو جدا کرنے حق نو جدا کرنے مکس نہیں کرنا چھانی لامنی ہے تے چھانی کیڑی لامنی ہے حق نواز جنگ بھی آگیا حق باطل تو جدا کرنے انصاف دی چھانی تے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنے کرسو نا حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنے عثمان دی عظمت دا ہر طور حجاق کرنے ایک نام عمر گھن کے شیطان دفاع کرنے شیطان دفاع کرنے رنگ راز بٹیں دے ہوئے میں چیرن پڑ گنا رنگ راز بٹیں دے ہوئے میں چیرن پڑ گنا صدیق دا نعرہ لا نسلہ دا پتا کر جی بالکل اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم باطل من تشاء و تذل من تشاء بجادک الخیر انک علی کل شیء قدیر اہلیان بستی منڈیرہ ضلع مظفرگڑھ دے تمام مواحد عاشق رسول عاشق صحابہ عاشق اہل بیت بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم شادی دی اس خوبصورت تقریب دے وچ جناب محترم لیاقت صاحب نے حکم دیتا میرے ایک دوست کے حوالے نال آج تواڈے درمیان حاضری خوشی دی گل ہے کہ اتنی عظیم محفل ہے اتنے خوبصورت خوش مزاج اور اچھے عقیدے والے لوگوں کے درمیان میں موجود ہاں اور خاص طور پہ میں اپنے رہبر مرشد زادہ جناب بھائی مسرور نواز سنگھی صاحب تشریف رکھتے ہیں میرے واسطے بھی اعزاز دی گل ڈبل اعزاز ہو گیا میں اپنی حالی دا آغاز اتھو شروع کرے سا جتھوں حضرت صاحب نے ماشاءاللہ چھوڑی تقریر حق دی گل ہوندی پئی ہے اور حق نوازی دی گل ہوندی سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ تے حق نوازی جس حضرت صاحب فرماتے ہیں کہ یہ کیا بات ہوئی کہ حالات اجازت نہیں دیتے حالات تو کبھی بھی اجازت نہیں دیتے حالات کا رخ موڑا جاتا ہے اچھا میں بہرحال میں اپنے نال میسج چلے دا ویسا لیکن کچھ لوگ بات بھی نہیں مندے جڑے نہیں مندے نا انہوں نے بارے ایک شیر سٹارٹ کر دیتا ہے کہ تو چٹے دینو جو رات آنکھیں تو وقت پنچایت دی کیڑی لوڑ تو کوئی جو چٹی دینو رات آتا ہے تو وقت پنچایت کرنے دی کیڑی لوڑ ہے وہ تو کلیئر ہے آنکھو جناب وہ ہر کے پتا تو چٹی دینو جو رات آنکھیں تو وقت پنچایت دی کیڑی لوڑ ہے
تو وقت اننے نو اننے آکھن دے وچ رعایت دی کیڑی لوڑ ہے؟ اننے والی جات کافی لا سکتے تو وقت اننے نو اننے آکھن دے وچ رعایت دی کیڑی لوڑ ہے؟ اور تو جتنی لمبی زبان گھندا 100 سوالاں دا ایک جواب ہے 100 سوالاں دا ایک جواب ہے ادھے جو ایتا موجود ہیں تو تیری روایتاں دی کیڑی لوڑ ہے؟ اور نبوت دی مندری اصحاب تھیویں تینوں کیڑی پیڑ ہے؟ سبحان اللہ ماشاءاللہ نالا بندے راسو تا میں پڑھا سکتا میں حضرت صاحب تا اپنا میسیج دیتا ہے نا اور پورے پاکستان چنو تا دیونا میسیج ہے لیکن میں شاعرہ میرے نال بول دے راسو تا ہی میں سٹیج تیرا سا نبوت دی مندریچ اصحاب تھیویں تینوں کیڑی پیڑے اے باغ محمد دے رنگ رنگ دے میویں تینوں کیڑی پیڑے کیا بات ہے کیا بات ہے اے باغ محمد دے رنگ رنگ دے میویں تینوں کیڑی پیڑے اے ماں بہن کیویں تعلقات جیویں تینوں کیڑی پیڑے تینوں کیڑی پیڑے اے گھر دے رسے میں تے گھر دے منیویں تینوں کیڑی پیڑے او کملا تے جھلا تو کالا اکلا او دے بھاری پلا او دے راضی اللہ خدا دی خلافت نبی دا مصلی جنو مرضی دے میں تینوں کیڑی پیڑے خدا دی خلافت نبی دا مصلی جنو مرضی دے میں جنو مرضی دے میں تینوں کیڑی پیڑے تے خلافت دی گل آ گئی توجہ کرے سو ایمان اپنا چار نوتی ہے نا لفظ اینت رکھنے چار جمیں چار موسم جمیں چار موسم نہ ترتیب وسرن جمیں کہہ دوڑے جمیں چار مصرن جمیں چار چنڈا جمیں چار طرفن جمیں تیرے نام وچ سجے چار حرفن جمیں راز کیسے کچھ چاند چار لگ دے نے چاند چار مینو تیرے یار لگ دے اے چاند چار مینو تیرے یار لگ دے انہیں یاران دے بارے ایمان کیوں نہ چاہی دا کہ جیڑا حق نہیں مندہ حیدر نو جیڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز عمر دا منکر ہے او بشر جا دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے وقت سچ زمین تے نہیں آیا تا میں آدھا پیانا لیکن جیڑے نہیں مندے انہوں نے بارے سن سو کہ ایک خود ڈاند اچھا خود ڈاند دیکھیں تو سا خود آس پاس بھوندیں اکھی تے کھوپے چڑھے ہونے نظر ان کچھ نہیں آندھا عقل کام انہیں نہیں کریں دی سوچ محدود ہے عمل محدود ہے ایک خود ڈاند ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں یہ خود ڈاند ہو کے کر سکتا ایک خود ڈاند ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں بس نیکو رات سرے سن پے اتوتے کے کر سکتے ہیں جد راز مقدر ازلاں تو ہن ستے کے کر سکتے ہیں جد سپی کچھ نہیں کر سکیا ہوتا کتے کے کر جد سپی کچھ نہیں کر سکیا ہوتا کتے کے کر سکتے ہیں ہوتا کتے کے کر سکتے ہیں لفظان دا وضو کر کے دل پاک صفا کرنے لفظان دا وضو کر کے دل پاک صفا کرنے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے باطل نو حق تو جدا کرنے حق نو جدا کرنے مکس نہیں کرنا چھانی لامنی ہے تے چھانی کیڑی لامنی ہے حق نواز جنگ دیا گیا حق باطل تو جدا کرنے انصاف دی چھانی تے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے حسنین دی نوکری تے حیدر تو دفاع کرنے کرسو نا حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنے عثمان دی عظمت دا ہر طور حجاق کرنے ایک نام عمر گھن کے شیطان دفاع کرنے شیطان دفاع کرنے رنگ راز بٹیں دے ہوئے میں چیرن پڑھ گنا رنگ راز بٹیں دے ہوئے میں چیرن پڑھ گنا صدیق دا نعرہ لا نسلہ دا پتا کرنے صدیق دا نعرہ لا نسلہ دا پتا کرنے اب پتا لگ ویسی نسلہ دا پتا کرنے اور دوستو اے ملک جڑا ہے نا پاکستان دھرتی ساڑی اے امن پسند ملک ہے اور اسی امن پسند قوم ہے اس واسطے اسانو کوئی کسی نال کسی دا سکیدہ چھڑنا نہیں اپنا چھوڑنا نہیں تے جیڑا سارا چھڑے سی اس نو گھر تک نہیں چھوڑنا اس نو گھر تک نہیں چھوڑنا کیوں جو ہر قید اپنا طور طریقہ ڈھنگ تے ڈھوئے
کوئی جی میں نماز پڑھے ہاتھ بان کے نماز پڑھے ہاتھ چھوڑ کے رفع یدین کرے نہ کرے ہر کے اپنا ہوندہ ڈھنگ کے ڈھو ہے کسے ڈھنگ کے ڈھو نو بے کافر نہیں آتا کسے نال ذاتی نے کوئی اختلاف ہے کسے ہک جدو نو میں کافر نہیں آتا سمجھ دے جو وکھرا گروہ ہے کہ وکھرے گروہ نو میں کافر نہیں آتا جیڑا کلمہ پڑھ دے مسلمان ہو دے کسے کلمہ گو نو میں کافر نہیں آتا مگر اے نممکن سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچانا کہاں جیڑا کتا بھوکی ابو بکر تیرے ساس نو کہ میں مسلمان مگر اے نممکن سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچانا کھا جیڑا کتا بھوکی ابو بکر تے جیڑا پہلے مومن نو مومن نہ مننے رساس نو کیویں مسلمان آکھا نہ مننے صدیق دی شان ہے جیڑا عمر دا نافرمان ہے او بشر دی مسلمان ہے میں نہیں منے دا تسی منے دے ہو میں نہیں منے دا میں اکثر تسی آکھنا میں نہیں منے دا میں نہیں منے دا اچھا میں نہیں منے دا اس واسطے کہ میرا ایمان آتا ہے کہ نہیں مننا میرا نظریہ آتا ہے کہ میں نہیں مننا کیوں اگر اتنی آزادی ہے اس ملک نے بیچے کچھ لوگ اسلام آباد اس بے کے دھرنا دے کے ہر سال آکھ سکتے ہیں کہ میرا جسم میری مرضی تو میں آکھدا پیا میرا مشن میری مرضی میں نہیں منے دا نہ منے صدیق دی شان ہے جیڑا عمر دا نافرمان ہے او بشر بھی مسلمان ہے میں نہیں منے دا او سرور کل کائنات ہے او دینار خدا دی ذات ہے دیکھ عمر میں کلم دوات ہے میں نہیں منے دا میں نہیں منے دا اور اگلی گاڑی میں نہیں منے دا کہ منگی اپنا حق زارا ہے جہندہ خامن شیر خدا شیر خدا من دیو جب زور تو دسو شیر خدا من دیو اگر جیڑ جیڑ من دیو زور تو سبحان اللہ جاپو اچھا شیر خدا من دیو ایک شیر سن سو انہوں دی شانت اس تو بعد گال کر پریسا کہ وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے جسے تقسیم کرنے دے جسے جتنا لٹانے دے جسے تقسیم کرنے دے جسے جتنا لٹانے دے محمد ایک خزانہ ہے علی ہے جس کا دروازہ یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے دے اچھا جڑے جڑے شیر خدا دلو من دیو او سبحان اللہ کو سبحان اللہ یہ مطلب ہے تو سر دلو من دیو اتو تو نہیں من دے او جڑا اتو تو من دا پتہ نہیں کیا کھدا او آدھا شیر خدا بھی ہے حیدر قرار بھی ہے مشکل کشا بھی ہے لیکن وہ دی بیوی نو حضرت عمر نے ماریا تشدد کیتا توڑا دل منے دا ایمان منے دا ضمیر منے دا نہیں منے دا تو جواب دے دا پیا سنی دا جواب بن دا غیرت مان بندہ سن سی جواب بے اس گل دا جواب دے دا پیا کہ فاطمہ تو زرعا خاتون جنت زوج حیدر قرار شیر خدا دی بیوی نو کوئی نہیں مار سکدا کہ سوچ کے دے تبارہ سازی دی بو نوسی جمع نوسا تبارہ سازی دی بو نوسی جمع نوسا نبی دے جاران دے نال بالکل درو نوسی جمع نوسا نفسیاتی مریض ذہنی امبو نوسی جمع نوسا فساد امت دراز بوجی بھیجو نوسی جمع نوسا اے مجمع بازو بادشاہ نو آکھو جو میری بیوی دیات اٹھاوے علی دا نوکرہ ہکے منٹے جو نوسی جمع نوسا علی دا نوکرہ مجمع بازو بادشاہ نو آکھو جو میری بیوی دیات اٹھاوے علی دا نوکرہ ہکے منٹے جو نوسی جمع نوسا منگے اپنا حق زارا ہے جہندہ خامن شیر خدا ہے ونی اس دا حق کوئی کھائے میں نہیں منے دا میں نہیں منے دا اور میں بھی نہیں منے دا کہ میں کول تاریخ گھڑے سی امی عیشت تومت لے سی کوئی آکھے جنت ویسی میں نہیں منے دا اور میں بھی نہیں منے دا توجہ کیسو کہ اللہ پاک نو جہتے مانے جنہوں نبی ستارے جانے وہ لڑن حکومت کانے وہ لڑن حکومت کانے میں نہیں منے دا گل آگے حکومت دی گل آگے سیاست دی گل آگے ریاست دی دنیا اسلام دے سب تو بڑے سیاستدان اخراج تحسین پیش کرنے اپنا کسی مخاطب کا توجہ کرسو کہ سائیاں نو میاؤں کرندہ ول بدبخت ملن سکھلایا کہیں سارا کھل کے راز تعارف بھی نہیں شاید تنو کروایا کہیں نہیں شاید تنو کروایا کہیں انہا مطلب لا الہ تا اتھ لا الہ اپڑایا کہیں اے مل غلام صحابہ دا دستن نگوان
بڑھایا کہ اے مل غلام صحابہ دا دستہ نگوان بڑھایا کہ حنیف قریشی عرفان شاہ دستہ نگوان بڑھایا کہ کوئی در دروازہ نہیں ملنا کوئی در دروازہ نہیں ملنا کہ روشن دان چوں دفعہ تھی شہنشاہ نقوی مرزا جیلمی کہ روشن دان چوں دفعہ تھی امام معاویہ مان اپنا نہیں تو پاکستان چوں دفعہ تھی امام معاویہ مان اپنا امام معاویہ مان اپنا نہیں تو پاکستان چوں دفعہ تھی اور ایک بھٹکی روح کو قیام کران آسی اس بھٹکی روح کو قیام کران آسی دشمن معاویہ نو آرام کران آسی دشمن معاویہ نو آرام کران آسی اور ہر ایک سویر واسطے لازم ہے راز شام ہر ایک سویر واسطے لازم ہے راز شام لیکن امیر شام تے شام کران آسی اگر سنی جینے دا لیکن امیر شام تے شام کران آسی امام معاویہ مان اپنا نہیں تا پاکستان جو دفعہ تھی اور ہاں سائین بھوکر آلے اتے دنیا لانت دھوندی رس سائین بھوکر آلے اتے دنیا لانت دھوندی راسی جینو رضوی دور دور کیتی انہوں دور دور ہوندی جینو رضوی دور دور کیتی انہوں دور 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 کتیا انہوں دور دور ہوندی راسی امام معاویہ مان اپنا نہیں تا پاکستان چوں دفعہ تھی اور معاویہ دی وفادہ جھنڈا کسے منافق نو جاچ نہیں سکتا معاویہ دی وفادہ جھنڈا کسے منافق نو جاچ نہیں سکتا تے کہاوت سنی ہو سی جو ماکھی کتے نو پاچ نہیں سکتا تے کہاوت سنی ہو سی جو ماکھی کتے نو پاچ نہیں سکتا روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکتا روشنی دا سفر قیامت تو جاری اب ازل تو لے کے اب تک قیامت تک جاری ہے نا روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکتا اور جیدی قسمت دے بچ لکھی ہے شاہ بندھاری سمجھ نہیں سکتا وہ آدمی رستہ بھی کھیندے راندن تائی مسافر بھٹک نہیں سکتے وہ آدمی رستہ بھی کھیندے راندن تائی مسافر بھٹک نہیں سکتے ستاریاں دی کمال ساری عقل تو آری سمجھ نہیں سکتا توجہ کرو عقل تو آری سمجھ نہیں سکتا اور جیڑا گھر چنے سوئی چھڑیں دا تو دے متھے کھجورہ لینے سمجھ آئیے اور جیڑا گھر چنے سوئی چھڑیں دا تو دے متھے کھجورہ لینے تو دے متھے کھجورہ لینے صدیق اکبر دی جان اشاری نو کاروباری سمجھ نہیں سکتا صدیق اکبر دی جان اشاری نو کاروباری سمجھ نہیں سکتا شیر سے مات فرمے سو مونوگرام شیر ہے ساڑی جماعت دا کہ میرے جو سینے دی وچ حسین ہے دسا میں سینے نو کیویں پٹا میرے جو سینے دے وچ حسین ہے دسا میں سینے نو کیویں پٹا حسین شاہ ہے تے شاہ دی منزل نو کوئی بھکاری سمجھ نہیں سکتا حسین شاہ ہے تے شاہ دی منزل نو کوئی بھکاری سمجھ نہیں سکتا توجہ کرے سو کہ تجھے نو مشکل کشا منے نے اسے نو مشکل وچ پھسے نے تجھے نو مشکل کشا منے نے اسے نو مشکل دے وچ پھسے نے تو کے جڑے نے علی دا نوکر تیری مکاری سمجھ نہیں سکتا تو کے جڑے نے علی دا نوکر تیری مکاری سمجھ نہیں سکتا توجہ کرے سو کہ ابو بکر عمر علیہ نام دے بندے اگر موجود ہیں 72 وچ ابو بکر عمر علیہ نام دے بندے اگر موجود ہیں 72 وچ تو وقت ثابت ہے پکی جاری تو پکی جاری سمجھ نہیں سکتا توقع ثابت ہے پکی جاری تو پکی جاری سمجھ نہیں سکتا ایک اور چونکہ وکالت کر رہا ہے ایک اور دلیل سنی بیسو توجہ کرے سو کہ منظر چٹے دیدے ہیں اے ظلم شبین اتنی لٹھے 10 محرم دا دن دیگر دا ٹائم آئی قرآت ہنیرہ رائی ہنیرہ کیس لکویں دن چاننے چنی لک دے اے منظر چٹے دیدے ہیں اے ظلم شبین نہیں لٹھے کہ ظالم حق دے لکھی ہوئی تاریخ دے آئینے نہیں لکھے کہ منافق دی لکھی ہوئی تاریخ دی آئینے نہیں لکھے سمجھے توجہ کرے سو کہ قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چرین دے ہیں قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چرین دے ہیں جنہ پاک حسین نو مارے حاوت راز مدینے چنے دیٹھے قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چرین دے ہیں جنہ پاک حسین نو مارے
وقت راز مدینے مدینے کے لکھے آخری نظم پڑھتا پیا توجہ کرسو کہ سارے مچھڑے وچ سائیں کعبہ ہے سارے سجدے دا بہو مل پوندے اسا لوح محفوظ دے کاری ہاں ست ورکا ورکا کھل پوندے اسا لوح محفوظ دے کاری ہاں ست ورکا ورکا کھل پوندے اس آپ مہارے منہ کریے ساڑے نال مقدر جل پوندے اسراغ مریدہ مدنی دے اسر تلپوی رب کھل پوندے اسراغ مریدہ مدنی دے اسر تلپوی رب تل پوندے میں کیا کیا توجہ ہے سارے سارے کے سبحان اللہ کو جاگو تو صحیح میں آکھیا سراز مریدہ مدنی دے اثر تلپویے رب تلپون دے یہ مطلب یہ بڑھ دے ایسی جس گالتے ڈاٹ وینا جی میں حضرت سافر میں دے پہن ساڑ وینا اللہ سارے نال ہوئے اللہ سارے نال ہوئے دا اس حق تے ڈاٹ وینا آتا اسی کھڑ وینا آتا اللہ سارے نال ہوئے دا اے میں کیتے دعویٰ مانگ دے دلیل دعویٰ مانگ دے ثبوت میں اور دلیل دینا پیا توجہ کرے سو میں ثبوت دینا پیا اسی گال دا گال کیتی ہے کہ اثر راز مریدہ مدنی دے اثر تلپویے رب تلپون دے ثبوت لکھا ہے کہ 20 سالہ عرصہ کوئی عرصہ تا نہیں قوموں دی زندگی دی وچ 20 سالہ عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گئے ایک مکمل زمانے نو پھیر آ گئے جے زبر تھی بنائی وہ زبر تھی گئے جے بھی زیر بنائی وہ زیر آ گئے اور تھپ پھرونے زمانہ دے موتے لگی کہ منافق دے پوچھل تے پیر آ گئے آؤ دلی چو گدڑا دی ککا سنو ہائے وہ شیر آ گئے ہائے وہ شیر آؤ دلی چو گدڑا دی ککا سنو ہائے وہ شیر آ گئے ہائے وہ شیر آ گئے اور دور حاضر دی خوشخبری سن دوستا دور حاضر دی خوشخبری سن دوستا اللہ رسی چکی امتحان آ گئے اللہ رسی چکی امتحان آ گئے نالے امریکہ انڈیا بھی رستہ پہ دے کیوں کابل دے بھی طالبان کیوں کابل دے وچ طالبان آ گئے آؤ لنڈے دے لبرل ملازہ کرو آؤ لنڈے دے لبرل ملازہ کرو اتو لاش پاش تے وچو سوچا ماڑی آلے اپنے یہاں دی ہارا تے نچن آلے غیر دیجت معمولی تے تاڑیاں آلے اٹھ کے دیکھو اے ہوئے شہزادے تا نہیں ڈٹھی جھگیاں تے غاراں پہاڑیاں آلے جتیاں ٹوٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے ہوئے پگڑیاں آلے ہوئے داڑیاں جتیاں ٹوٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے ہوئے پگڑیاں آلے ہوئے داڑیاں آلے نائے منے دے جو ملہ عمر آکھدائی نائے منے دے جو ملہ عمر آکھدائی 313 تو لشکر ہرا جاندہ 313 تو لشکر ہرا جاندہ آج نبی دے غلامہ رسا چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جاندہ باس چڑیاں تو اللہ مرا جاندہ اور تجزیے مشورے فیصلے پوٹ تھیے تجزیے مشورے فیصلے پوٹ تھیے ساری دنیا نو شیشہ بکھایا اس کے لئے بکھایا اس نا ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں اے دنیا دلیرہ دے قدمہ تلے آکے قدمہ دے تلے بہایا اس کے نہیں اے دنیا دلیرہ دے قدمہ تلے آکے قدمہ دے تلے بہایا اس کے نہیں نفرتاں لانتاں نالے گمنامیاں بزدلانہ مقدر بڑھایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچیندہ ودائی اس میں غیرت و داد در رلایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچیندہ ودائی اس میں غیرت نو در در رلایا اس کے نہیں آج جو سچے دا فرمان سچا تھیا آج جو سچے دا فرمان سچا تھیا دن پھریندہ ہے بندیچ پھریندہ پیے دن پھریندہ ہے بندیچ پھریندہ پیے ہسپتالت مشرف تا چھڑتا پیا دے ملہ حکومت کرے دا ہسپتالت مشرف تا چھڑتا پیا دے ملہ حکومت کرے دا پیا اور فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے کر جو جانا سپرد وطن چھوڑین بم گولے میزائل تیدیزی کٹر کر تیری کاروائیاں دفن چھوڑین تیرے سارے ڈرونا دی ایسی تیسی تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین کوڑی مغروریاں پیڑتے بھن چھوڑین جو پٹھانا دے بالا دھتے چڑھو نہ پیکھا جازہ دے بالا جو پٹھانا دے بالا دھتے چڑھے انہوں پیکھا جازہ دے بان چھوڑین اور راز تاریخ خود نو درہندی راسی راز تاریخ خود نو درہندی راسی اے فنا سب سیانے اخیر آخ دے اے فنا
سب سیانے اخیر آخ دین بڑھ گئی ساری یورپ کی ٹیکنالوجی انہوں علا کل شین قدیر ہے کیا بات ہے کیا بات ہے انہوں علا کل شین اور کیا اس دی انفرادیت دا کافی ہے جواز نہیں آخری شیر پڑھنا پہ اپنے دل کی تسلی واسطے کیا اس کی انفرادیت دا کافی ہے جواز نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز نہیں کوئی بھی حق نواز نہیں واللہ کوئی بھی حق نواز نہیں کیوں جو اس نے کوئی مفہام تھی نہ اس نے کوئی مفہام تھی ازالیاں دی لوڑ ہائی نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ ہائی نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ ہائی صحابہ دے غلامہ تے جیالیاں دی لوڑ ہائی نہ گن مینہ دی لوڑ ہائی نہ ڈالیاں دی لوڑ نہ گن مینہ دی لوڑ ہائی نہ ڈالیاں دی لوڑ ہائی اور دیکھ کر انصاف دی گالے تو ہونا ناراض نہیں جو حق نواز تو بات کوئی بھی حق نہ ماشاءاللہ ماشاءاللہ نبی دا بستر سپیکر دی آواز بند کم کر دے آواز اور کھول دو نا حضرت صاحب دو نمبر کی فرمائش ہوئی اچھا جی بھائی صاحب فرمائش کی تھی آخری نے کو سپیکر لو چڑھتا بخار ہے اچھا ایک دو فرمائشوں کے نظمہ ان بچوں کے درمیان جناب مختاری وقت حضرت صاحب کا واقع قیمتی ہے لیکن باتی اعزاز دی گل تشریف رکھ دیں دو نظمہ فرمانا چاہتا چھوٹ چھوٹی کر کے مختصر کر کے ایک پہلی نظم ہے یقین کرو ساڑی ایمان دا حصہ امی عیشت تقدس تے نظم پڑھنا پیا نظم دا مان ہے نال سبحان اللہ سے زور دا سبحان اللہ تھکے بیٹھو کہ ڈٹے بیٹھو ڈٹے بیٹھے اچھا ویسے تھکن دی بھی ایک ہے صحیح جی کو آدھے جواز ہے تھکن دا جواز ہی جی ہے کیونکہ مہنگائی بھی طریقے تھوڑی ایک بندہ آئی نا اس منگیا کسی کو خیرت بکاری آئی اس سے کیا بھائی اللہ دے نام تے کوئی شے دے اس سے کہ بھائی کوئی شے نہیں معاف کر اگو اس سے نہیں کیتا میں تو ٹکر سا اس بکاری لاکے میں تو من کے ٹکر سے اس سے کہ میں بات برے سب اللہ تے مور تے اگلے ساتھ اسے پینسو جواز بنلا اچھا بہرحال دھمکی دیکھو نا اچھا جائز دھمکی ہے اصل وجہ کیا ہے اور میں تو دسا وجہ ہے بالکل جائز صورتحال ہے میں تھوڑے دنوں اس بھائی دی فرمائش بعد ہی کر سا چونکہ موضوع یہ آ گیا تو اسی بڑے دلچسپی نال سنیا بڑے سیاستدان لوگ ایک علاقے دے وچ نا بادشاہی رحم دل صورتحال ویکھیا ہے میں سیم صورتحال دا نقشہ بنا کے ویکھیا بادشاہ رحم دل لائی تے گدڑ کوکے گدڑ دی کوک بادشاہ سنی نا تے بادشاہ آکھیا ساڑے بادشاہ پھر گدڑ کیوں روندے اگو کابینہ آکھیا جی او بھکھن بادشاہ آکھیا بھکھن تے بھیری نگری بھکھن مدینے دی ریاست ہے سویرے نہ کھانا تقسیم کرو کھانا تقسیم کرو سویرے سکیم شروع کیتی گئی کوئی بھوکا نہ سوئے تے کھانا فواد چودھری اور آپس سے تقسیم کرے گا اچھا دوسرے دن بات گدڑ کوکے بادشاہ کے بھی کھانا مل گیا گدڑ کیوں روندے انہاں کے جی سردی ہے کپڑے کو بادشاہ کے سویرے کپڑے تقسیم کرو سویرے جناب شہباز گل اور آپ سے تقسیم کرو اچھا تقسیم ہو گئے کپڑے بھی گدڑ تباک رونے گدڑ کوکے بادشاہ کے کپڑے مل گئے کھانا مل گیا بات کیوں رونے انہوں کو جناب شیخ رشید راکھے سر جی روندے شوندے کونی ہے تو خوشی تو نعرے مرے دیں تیادر عمران خان دے جلسے چاہتے میں نجر نے دے گھر سیم صورتحال ہے نہ ساری گاب یسو سے بنانی پئی ہے نہ ساری تک پہنچنے دے پہن نہ اس دی سارے تک پہنچنے دے پہن وہ دے اتنا چکر ہے اصل چکر ہے اگر یہ چکر ہے نا سارے حال کے آنکھوں سبحان اللہ اچھا میں اس کے بعد چاہنا بھائی صاحب کی فرمائش آگئی نظم ایسا منظر ہے کہ میرے پیچھے میں اس سٹیج تے پیر رکھی کھلوتا میں کو میرے ریت تو تے پیر نہیں ہے اتحاق نے بعد جنگی دخون بیٹھے میں اس وقت اپنی عیشت تقدس تے نظم پڑھنا پیا نظم درمان دی چاس آوے سارے رل کے سبحان اللہ کنا نظم امی عیشت تقدس تے امی عیشت تقدس تے نظم درمان نبی نبشتہ سارے نالا بول دے رہا سو میں نظم سو ایسا نہیں تو میں سٹیج چھوڑ کے لگا ویسا توجہ کرو نبی دا
سارے آنکھوں نبی دا اے پاک بستر، نبی دا بستر اے پاک بستر. بالکل کوئی شک ہے؟ کوئی شک ہے؟ شک کو نہیں نا، نہیں پاکی کو نہیں تے پتہ ہی کو نہیں کتنا پاک ہے، حد بھی کوئی نہیں کتنا پاک ہے. لیکن میں شاعرہ میں ایک پیمانہ مقرر کرنا پیا اتنا پاک ہے. اگر میرے پیمانے چاہ ساوے توجہ کرے سو تسی بول سو من پتہ لگ سی میں موضوع نال انصاف کیتا. میں آدھا پیا کتنا پاک ہے، میں دسندا پیا کتنا پاک ہے. اے پاک بستر ہے پاک اتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک، جتنا جنت دا باغ پاک ہے. اے پاک بستر ہے پاک اتنا کہ جتنا جیندہ دماغ پاک ہے، جتنا جیندہ بشک دیئے نے ٹیسٹ کرا گے نو جتنا جیندہ دماغ پاک ہے. اور ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودہ بھی سہ نہیں سکتا. توجہ کرے سو گل مسئلے دیئے ام حبیبہ حضور دی بیوی ہے، ام المومنین ہے. ادا والد زمانہ جہالت دے وچ کفر دی حالت ہے، اس نے ملن آیا بستر تھپڑ لگے. کچھ لوگوں نے پتہ جنہیں نہیں پتہ اس نے دسے پہ نوجوانوں کی تربیت واسطے ایسی نوجوانوں کی تربیت کرنی ہے. بستر تھپڑ لا گئی ہے تے پیو آدھا پیا بیٹی والدین آمنا تے بچے بستر بچھا دینیاں، بچیاں بستر بچھا دینیاں، تو تھپڑ لا گئی ہے. وجہ کیوے اپنے باپ ان بھی آدھی بابا اے نبی دا بستر ہے، اے پاک ہے تے تو پلیت ہے. امی حبیبہ دا جو عقیدہ وجود پیودہ بھی سہ نہیں سکتا کہ جہندے دل چ ایمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا، کہ جہندے دل چ ایمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا. ایتا ہے ام حبیبہ دا عقیدہ تے خدا دی غیرت نبی دی ہاتھ والی روٹی اگ تے پکڑ نہیں دیندا، نبی دی ہاتھ والی روٹی اگ تے پکڑ نہیں دیندا. نبی نبی ہے، نبی دے سائے تے بھی کہنو قدم رکھنے دیندا. نبی نبی ہے، نبی دے سائے تے بھی کہنو قدم رکھنے دیندا. جتھے نبوت دے ٹھکانہ شیطانیت دی رہائش کوئی نہیں، جتھے نبوت ہے ٹھکانہ شیطانیت دی رہائش کوئی نہیں. نبی دے بستر تے ذرہ بازی غلاستان دی گنجائش، غلاستان دی گنجائش کوئی نہیں. اے پاک بستر ہے جتھے ہوئے نبی دی رب دا کلام اتردا ہے. اے پاک بستر ہے جتھے ہوئے نبی دی رب دا کلام اتردا ہے. جس بستر تے ہوئے عائشہ تے عائشہ تے بھی سلام اتردا ہے، جس بستر تے ہوئے عائشہ تے عائشہ تے بھی سلام اتردا ہے. نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا. اصول نسبت دے بھنی بنیا، اصول نسبت دے بھنی بنیا. نبی دے بستر دی کر کے گستاخی آکے مومنہ منی بنا، آکے مومنہ منی بنا. بھائی صاحب نے فرمائش خود متبادل فرمائش ایسا کیونکہ اس فرمائش جس حضرت ہستی سے ذکر آ رہا ہے نا اور میں اکتے بات واپس لے میں گدڑ والے کوک دوتے. وجہ کیا ہے؟ وجہ ہے توجہ کرے سو اے میں حسینی سٹیج تے کھلتا سچ بولنا، مظلوم دا ساتھ دینا، ظالم دا ساتھ نہیں دینا. سائیوال میں چند معصوم لوگ جا رہے ہیں، اتو شروع کرنے ہیں گل. چند معصوم لوگ جا رہے ہیں، پولیس والے سٹی ڈی مار دیتے، بچے شہید و والدین مارے گئے، بچے بچ گئے، بچے بچ گئے، والدین مارے گئے. اور انہاں مظلوم لوگوں دا نال عدلیہ کیا کیتا؟ بڑی تیزی نال کروائی سمیٹ دیو یا مظلوم دے خلاف فیصلہ دیتا اور ظالم نو بڑی تیزی نال باعزت بری کر دیتا. باعزت اگر توجہ کرے سو سبحان اللہ سارے عدالت نے بری کر دیتا. ایک گل کا جواب دے سو مظفر گڑھ دے غشور لوگوں جس مقتول دا قاتل نہ ملے وقت دا حکمران قاتل ہونا، وقت دا حکمران کربلا تو گھن کے سائیوال تک جس مقتول دا قاتل نہ ملے وقت دا حکمران قاتل ہونا. میں چیلنج کرنا پیا، میں احتجاج کرنا پیا، میرا ساتھ دے سو کہ جتوان مظلوم ٹکر مارن وہ عدلیہ جائی دہلیز بڑھائے، جتوان مظلوم ٹکر مارن وہ عدلیہ جائی دہلیز بڑھائے. یا شہر نو گنگا کر چھوڑے کوئی پیرنی ناک تعویز بڑھائے، یا شہر نو گنگا کر چھوڑے کوئی پیرنی ناک تعویز بڑھائے. تیری ماں نو کینسر ماریا ہائی تے ہسپتال بنایا ہے، تیری ماں نو پلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنا. تیری ماں نو پلسا ماریا، تیری ماں نو کینسر ماریا ہائی تے ہسپتال بنایا ہے، تیری ماں نو پلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنائے. وجہ کیا ہے؟ وجہ ہے کہ نویں دور دی مالک لالی اوہ چور
पुराने चाली इनकलाब दी माचस खाली काम दी हिकवी तीली काई नहीं खान जी है तब्दीली काई नहीं। आखिर नजम तवज्जो ना सुनसो कि तब्दीली है क्या। दिल में खौफ खुदा का है, दिल में खौफ खुदा का है और लब पे कौम का जिक्र, लब पे कौम का जिक्र है। भूख और प्यास से मरने वाले कुत्ते की भी फिक्र, भूख और प्यास से मरने वाले कुत्ते की भी फिक्र है। जिसके एक ही खत के दार से दर्जा हुक्मर बहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। और ऐसे मंजर देख के सूरज ढलता और निकलता है, ऐसे मंजर देख के सूरज ढलता और निकलता है। नौकर ऊंट पे बैठा है और मालिक पैदल चलता है, नौकर ऊंट पे बैठा है और मालिक पैदल चलता है। एक ही कानून के साए में नौकर मालिक रहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। और लाखों मील अकेली चलती औरत उस जमाने में, लाखों मील अकेली चलती औरत उस जमाने में, उसको देखे किसके पास थी जुर्रत उस जमाने में। बेशक बाप गवर्नर भी, बेशक बाप गवर्नर भी हो, फिर भी कोड़े सहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। और कैसर और किसरा की सुपर पावर को ललकारा था कब कपाती धरती पर जब उसने कोड़ा मारा, कब कपाती धरती पर जब उसने कोड़ा मारा था। थम गई थी कांपती धरती, कहने वाले कहते हैं तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं।